زمانت کوئی نہ آیا نہ ہوندا جے رب نے محمد بڑھایا نہ ہوندا زمانت کوئی نہ آیا نہ ہوندا پاکول حدیث مبارک تے تو جو اے سائیں پاکول حدیث او مبارک تے ایک شخص آوارا گھمدا کر عملے دے نقصان بہو بے چنتا رات کو سمدا ایک عمل وظیفہ اور روز والا اے تو رات کو پڑھے تے چھمدا رب آنکھے آمر بخش دیتم میرے یار دینا کو چمدا زمانے پہ کوئی نہ آیا نہ ہوتا جے رب نے محمد بڑھایا نہ ہوتا زمانے پہ کوئی نہ آیا نہ ہوتا نماز اصل درود پاک حضور پاک دی ذات تے پڑھو چا تے میں کو صحیح فرمایا میں نے 3 منٹ پڑھو چا میں 3 منٹ دے وچ 3 تو کو حضور دی شان دے میں سنوما چا شعر ہی جگ دے چنن تو پہ پہلے تو جو یار ہی جگ دے تم رتب نہ تھی ہی نہ فرش فلک کی زادا ایک تارا چمکتا رہ گے ایک تارا چمکتا رہ گے او بس جڑا پاک جبریل کو یادا ظفر نبی ہن روحاں وچ ایندا اونڈی وی میلاد ہا درود پاک حضور پاک دی ذات تے بے سمر جو پاک ہن مدت کنو کئی سالے دے سکے ہوئے تے جڑے ویلے توارا سدا محمد کریم صلی اللہ علیہ وسلم تشریف کھنا تے ول کیا تھیا توجہ ہے بے سمر بے سمر جو باغ حل او مدت کنو وے ہوں سال تمامی پھل گئے حل پھل اتنا ہا ہر بوٹے تے لڑ نال زمین تے رل گئے حل تھیاں آم چراں دا مال کیتے او تھیاں آم چراں دا آم مال کیتے آ رونق دے وچ تھل گئے حل تھیا سبزا تھیا ظفر زمین تے این سبزا کائنات دے دکھڑے ٹل گئے ہن